نوجوانوں کدے کدے مدینہ طیبہ آؤندی ہے لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھڑے ہو جاندے نے لوگاں دے بچیاں دیاں ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دسدی ہے ایک دن سیدہ آمینہ اپنی سہیلیاں نال مدینے دی گلی چ کھیل رہیاں اچانک شور مچ گیا سودا بنت زرع آئی ہے لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئیاں جڑ ویلے سیدہ آمینہ دی واری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے پوچھ دیے لوگوں بچی کون ہے لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے کہن لگی ہاذہ النذیرہ او تلد النذیرہ کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے لوگ رب نو لبن ٹرے کوئی مندر جا کے بیٹھ گیا کوئی کعبے جا کے بیٹھ گیا کسے عرش وال جھاتی ماری پر بیر باہو نے ایڈریس پتہ کی دیتا فرماندے نے نہ رب عرش معلہ ہوتے تے نہ رب خانے کعبے ہو نہ رب علم کتابی لبا تے نہ رب وچ محرابے ہو ہندو گنگا تیرت ٹر گئے کہندے نے گنگا تیرت بھی نہ ملیا مارے پینڈے بے حسابے ہو پر جددہ و مرشد ملیا باہو میرے چھوٹ گئے کل عذابے وہ جڑے در مصطفیٰ تے ٹر گئے نا وہ لوگ خدا تک پہنچ گئے بڑا سوکھا جا رستہ رب تک جاوان دا فرما میرے یار دے پیچھے پیچھے آ جا میرا ماہی تے نو یحببکم اللہ دی منزل تے لے کے آوے گا مگر میں اس آیت دے ایک ہور حصے تے اج گفتگو کرنا چاہنا میں نے شاہ جی فرما رہے سن ساؤنڈ سسٹم والے کہ اج نہ سانو ملا سناؤ تو میرا دل کردہ ملاد وچ میں تانوں اس ماں دی عظمت نہ سناواں جڑی ماں نے سانو ملاد والا رسول عطا کیتا ہے او بولے جنوں اپنی امی نال پیار ہے اے تسی سانو پرچیاں لے کے بھیج دیو اسی صاحب ماں دی شان سناؤ کیونکہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے ہن میں اس ماں دا ذکر کرن لگا جس ماں دا نام لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے اس آیت وچ اللہ نے فرمایا الذین یتبعون الرسول النبی الامی آ جڑا لفظ ہے نا امی ادھے تے بڑی بحث کیتی جا سکتی مگر میں مٹھا جا کے ترجمہ کر کے جلدی توانو اس مکے دی گلی چ لے کے جاواں جتھے سیدہ آمینہ پاک دا گھر ہے انجھے تے امید معنی کہ جڑا ان پڑھ ہوئے جڑا پڑھیا نہ ہوئے عمومی طور تے علماء جڑا ترجمہ کر دینے کہ جڑا کسی استاد دے سامنے بیٹھ کے الف با تا سا نہ پڑھیا ہوئے انہوں امی کہہ دینے مگر امی لفظ لوگاں واسطے عیب ہے پر میرے نبی دی اس صفت ہے میرے نبی دی شان ہے کوئی نہ پڑھے تے او جاہل ہوتا ہے پر نبی کسے کولو نہیں پڑھتا کیوں نبی پڑھن نہیں آندے نبی پڑھان آندے نے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ نبی کتاب تے حکمت پڑھامن واسطے آندے نے پھر نبی نو کون پڑھان دے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان فرمایا او رحمان جنہیں یار نو قرآن پڑھایا یا اللہ کدوں پڑھایا فرمایا علم القرآن خلق الانسان فرمایا انسان بعد چ بنایا سی محمد نو قرآن پہلے پڑھایا سی تو نبی آ کے نہیں پڑھ دے نبی پڑھ کے آندے نے مگر مفتی احمد یار خنیمی گجراتی نے اس لفظ امید ایک بڑا مٹھا جا ترجمہ فرمایا سنو قرآن اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل پروردگار نے فرمایا اے او نبی ہے جڑا امی نبی ہے حضرت مفتی احمد یار خنیمی فرما دینے امی جو نکلے آؤ ام دا مانی ماں ہے جی میں مکہ المکرمہ ام القرآ کیا جاندہ ہے جی میں سورہ فاتحہ نو ام الکتاب کیا جاندہ ہے فرما دینے النبی الامی اللہ نے فرمایا اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے عرض کی دیا اللہ سارے نبی ماما والے نے ایک یو بھی نبی ہے جدہ باپ کوئی نہیں اس عیسیٰ دی بھی ماں مریم ہے عرض کی دیا اللہ سارے نبی ماما والے نے پر جدو کملی والے دیواری آئی فرمایا النبی الامی
فرمایا اے ماں والا نبی ہے یا اللہ انج کیوں فرما رہے ہیں؟ فرمایا جویں نبیاں وچ محمد ورگا نبی کوئی نہیں، ماما وچ آمنہ ورگی ماں کوئی، جویں محمد ورگا نبی کوئی نہیں، ایویں آمنہ ورگی ماں کوئی نہیں۔ میں تو تسی اپنے نام نال اپنے ابو دا نام لکھ کے فخر کرنے ہاں، پر جدو کملی والے دیواری آئی نا تو او دے رب نے فرمایا النبی الامی، فرمایا اے ماں والا نبی ہے۔ تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ۔ آج میں تو انہوں سے ماں دی عظمت سنامن لگا جنہوں محمد دی ماں بنند شرف حاصل ہے۔ اے تو ہاڑی تے میری ماں دے قدمہ تھلے جنت ہے، الجنت تحت اقدام الامہات، جنت ماما دے قدمہ تھلے۔ اے تو آڑے پینڈ دے کسے بندے دا پلاٹ ہوئے نا 10 مرلے دا لاہور ڈی ایچ وچ بحریہ ٹاؤن یا کسے بھی سوسائٹی دے اندر تے پینڈ والے لوگ پتہ کی کہندے نے بندہ بڑا امیر ہے، ادھ کل 10 مرلے دا پلاٹ ڈی ایچ وچ 1 کروڑا پتہ ہی ہے، ادھا مطلب ہے جدھ کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہے۔ امائی کنی امیر ہو جدھے قدمہ تھلے ساری جنت ہے۔ جنت دا 1 انچ دا ٹکڑا 1 انچ ٹکڑا رب دی پوری زمین تے آسمان کو افضل ہے، تے جدے قدمہ تھلے ساری جنت ہوئے۔ اس ماں دی کیا شان ہے، تے جد تیری تے میری ماں دے قدمہ تھلے جنت ہے تے جڑی ہوئی محمد دی ماں، پھر اس ماں دیا کیا شانہ۔ او یار جڑی ماں نو محمد عربی دی ماں بنند شرف حاصل ہے۔ اس واسطے میں یہ موضوع بیان کرنے لگا کہ آج کچھ لوگ ایسے پیدا ہو گئے جنہاں اپنی کتاباں اور تقریراں تے تحریراں چاکھیا کہ نبی دے ماں پہ مسلمان نہیں، انہاں معاذ اللہ علیہ باللہ آکھیا کہ نبی دے ماں باپ حضور دے بچپن چ فوت ہو گئے، انہاں نبی کریم دا کلمہ نہیں پڑھیا، اس واسطے وہ مسلمان نہیں۔ میں نے سچی دس اے تو آڈے پیڑ دا بابا کوئی ڈیرے تو صبح صبح دودھ لے کے آوے نا، وہ لے آکے گھر مائی صاحبہ نے دودھ دے کے کہندہ ہے دودھ نو کاڑ لو کدھر گرمی چا خراب نہ ہو جائے، انہوں جلدی جلدی کاڑ لو، تے مائی اس کاڑ نہیں جی دے بیچو دودھ کاڑ نہ ہوئے۔ دیہاتی بندیوں ماں بھی دیہاتی بندہ سوکھا کر کے سمجھا جاواں، مائی اس کاڑ نہیں انہوں 10 باری کلمہ پڑھ دھون دیئے، تے بابا پوچھے انہوں کیوں کلمہ پڑھ دھونی ہے؟ تے مائی پینڈ دی کہندی ہے دودھ رب دا نور ہوندہ نا، تے جڑے پانڈے چ رکھنا ذرا انہوں پاک کر کے رکھاں۔ اور باڑ دی مائی نو پتا ہے کہ دودھ رب دا نور ہے، جڑے پانڈے چ رکھنا انہوں پاک کر کے رکھنا ہے، تے رب نو نہیں سی پتا میں محمد دا نور کیڑی ماں چ رکھن لگا۔ اللہ نے اس ماں نو کنہ کو پاک کیتا ہوئے گا جدے ویچ رب نے محمد دا نور رکھے ہوئے گا، اس ماں نو کتنا پاکیزہ اللہ نے بنایا ہوئے گا۔ اور جدہ نائی آمنہ ہوئے، آمنہ دے 3 معنی نے، آمنہ دا معنی ہے ایمان والی، آمنہ دا معنی ہے امن والی، آمنہ دا معنی ہے امانت والی۔ اے او ایمان والی ہے جن نے کائنات دی امانت نو امن دیتا، اے او آمنہ ہے۔ میری ملت دے نوجوانوں سے ماں دی کیا پاکیزگی۔ ایک دن نبی کریم علیہ السلام نے نا پچھنے لگوائے، جنہوں آج کل لوگ حجامہ کے اندر حجامہ، نبی کریم نے حجامہ کروایا تے حضور نے پچھنے لگوائے۔ اے نبی پاک دی سنت بیماریاں تو بچن دا طریقہ ہے۔ اضافی خون جڑا انسان دے جسم چ پیدا ہو جاندہ ہے، وہ بلڈ پریشر، شوگر اور دیگر امراض دا باعث بندہ ہے۔ ادو لوگ چونکہ جنگا تے جاندے سان تے جنگا میں لوگاں دا نا خون نکل دا سی، زخمہ دی ذریعے جتنی زیچھا نو ضرورت ہوندی سی اتنا خون بچ جاندہ سی، باقی نکل جاندہ سی۔ ہون لوگ سہل پسند ہو گئے، خوراک اچھی ہے، خون نکلدا نہیں، تو اس واسطے نبی پاک نے 1500 سال پہلے طریقہ دس دیتا کہ وہ جڑا تیرے جسم چ اضافی خون ہے جڑا بیماریاں دا باعث بندا ہے، وہ پچھنے لگوا کے حجامہ کروا کے انہوں نبی کریم علیہ السلام نے نکالیا، ساڑھے واسطے سنت بن گئی۔ وہ جڑا خون میرے نبی دا نکلیا نا، خون مبارک، صحابہ نے خون ایک برتن چ جمع کر لیا۔ سرکار دیکھ صحابی کھڑے حضرت مالک بن سنان، حضرت ابو سعید خدری دے والدین، نبی کریم نے بلا کے فرمایا اے میرا خون لے جا تے کسے ایسی جگہ رکھ کے آ جتھے کسے دی نظر نہ پوے۔ ان صحابی رسول تلیہ تے خون نبوت لے کے جا رہے، باڑ والے ہو، شیخ پورہ والے ہو، فروق آباد والے ہو، قرب و جوار تو آن والے ہو، سانو 1500 سال بعد آج سید زیادہ نظری آوے نا تے اسی ہو دے قدم چوم لینے آ
کیوں یہ دے وچ نبی دا خون ہے تے او کڈا خوشبخت صحابی ہو جڑا تلیاں تے محمد دا خون لے جاوے نالے زیارت کری جا رہے نالے ٹوری جا رہے تھوڑی دور گئے تے خیال آیا میں خون محمد رکھن آیا دائیں بائیں بیکھے آتے خیال آیا کتھے رکھاں اندر نالے سوچ آئی کائنات چ کوئی ایڈی پاک جگہ ہے جتے محمد دا خون رکھا اتھے میں تو نے کہ مٹھے جی گل سناواں تھوڑا بیلی تھوڑا پیچھے ہو جو بھائی او انسان دی فطرت ہے نا جدی آواز سونی لگے دا دل کر دے سامنے بیا کے بولے ورنہ تسی میں نیٹ تے بھی سن سکتے سو آواز بھی سن سکتے سو پھر انہیں پیسے خرچ کر کے ایڈی محفل سجا کے کیوں بلایا اتھے بھی سن سکتے سو موسیٰ علیہ السلام نے رب دی آواز سنی نا تے سونی لگی تے اکھے رب آ رہی نہیں ہن سامنے آ یہ دا مطلب آواز چنگی لگے دل کر دے سامنے بے کے سنی ہے تو او مجبوری انسان دی فطرت ہے کہ دا دل کر دے سامنے بے کے سنی ہے تسی اپنی جگہ سچے ہو بھئی ہم توجہ میرے بات رکھو ہے توجہ میرے بات بھئی حضرت سید احمد سید کاظمی صاحب رحمت اللہ علیہ غزالی زمان اتھے ایک محبت دا نقطہ لکھیا فرماندے نے جدو اسرائیل میرے تے تیرے نبی دی روح نکال کے اللہ دی بارگاہ چ گئے نا روح نکال کے اللہ دی بارگاہ چ گئے تے جا کے عرض کی یا اللہ تیرے محبوب دی روح لے کے آیا انہوں کتھے رکھاں جی میں اس صحابی نو خیال ہے خون محمد کتھے رکھاں اسرائیل نے عرض کی تھی یا اللہ روح محمد لے کے آیا کتھے رکھاں روح رکھاں دے دو ہی مقام نے ایک علیین تے ایک سجین علیین چ اعلی روح نبیاں دیاں ولیاں دیاں نیکاں دیاں روح تے سجین چ پلید روح اسرائیل نے عرض کی تھی یا اللہ علیین چ تے محمد دے نوکراں دیاں روحاں تے سجین چ محمد دے بے ادباں دیاں روحاں تے اے روح محمد انہوں کتھے رکھاں اللہ فرمایا اسرائیل میں کائنات چ ایڈی پاک جگہ بنائی نہیں جتھے محمد دی روح رکھی جائے تے یا اللہ پھر کتھے رکھاں اللہ فرمایا جتھوں لے کے آیا نا اتھے ہی رکھیا کوئی وجود محمد جدے ویچ روح محمد رہ سکتی ہے ایڈا پاک وجود ہے کہ بس او دے ویچ روح محمد رہ سکتی ہے اتھے آج اسرائیل نو خیال آیا اتھے صحابی نو خیال آیا ایک خون محمد کتھے رکھے آواں صحابی نے دائیں بائیں بیکھیا کیڑے پتھر تے کیڑے پہاڑ تے کیڑی زمین تے سکون نو رکھاں واہ او عشقہ تیرے بلے بلے صحابی نے جدو نہ سمجھ آئی تے انج کر کے گردن جھکائی اکھیا او عشق دیا مفتیا او کوئی فتوہ ہی دے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو اے بٹ برادران مانا والے آلے آئے نے انہاں اگلے دن محفل کروائی ماشاءاللہ تے تاریخی محفل پورے ضلع دی بلکہ پنجاب دی تاریخی محفل کروا چھوڑی تو انہاں آکھنے ساڑھے بندے کلو تینی سبحان اللہ کروا گئے سو تو یہ تو آڑے کلو بول رہی نہیں روند نہ مارو اچھا بولو سبحان اللہ وہ میں ایک بار رحیم یار خان گیا کل بھی جانا ہے کل بھی رحیم یار خان میں جانا ہے وہ میں انہوں نے آکھے روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ پہ روند کی ہوندہ ہے تو انہوں تے پتا تو اسی مار دے رہن دے روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ آکھیا او اس کے دیا مفتیا اے فتوہ دے میرے یار دا خونے کتھے رکھاں پنڈ والیوں پھر عشق دے مفتی نے جڑا فتوہ دیتا نا صحابی رسول نے اس طرح کر کے خون محمد والا برتن لگایا لباں دے نال تے پی گئے خون رسول ایسا میں نے اٹھ کے شیخ پورے دے سارے علماء کو پوچھے ہو کیا شریعت چ خون پینا جائز ہے وہ کہن گے نہیں پر وہ پی گئے وہ صحابی رسول خون محمد پی گئے کیوں پی گئے ادھا جواب بابا بلے شاہ نے دیتا چلیے بابا بلے شاہ دے دربار ہوتے بابا بلے شاہ نے درنگیں جے پیش فرمایا آپ فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دے نائے راب خدا نا قرآن خدا عشق کردہ صدا اپنی مرضی دے
نائرہ ویخدا نا قرآ ویخدا جتھے چاوے چکا دے عاشق دا سر نئے کعبہ دینا کربلا ویخدا جتھے چاوے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا ہن صحابی خون نبوت پی کے نہ تے نبی کریم دی بارگاہ چائے نا تے نبی پاک نے دورو وے کے فرمایا مالک بن سنان میرا خون رکھ آئے عرض کر دینے یا رسول اللہ اوتھے رکھ آیا کسے دی نظر نہیں پہنی میرے کریم نے مسکرا کے فرمایا تینوں کی لگدا منوں نہیں پتا تو میرا خون پی آیا ہے تو مسکرا کے عرض کر دینے یا رسول اللہ ہور کی کردہ حضرت عبداللہ بن زید نے زبیر رضی اللہ تعالیٰ عنہ نے میرے نبی دا خون پیتا جس دن کافر انہوں نے سولی چاڑیا نا میں کتابت پڑھیا کہ انہوں دے شہید ہومن تو بعد بھی انہوں دے منہ وچو خوشبو آندی سی کیونکہ انہوں نے خون نبوت پی لیا ان اے بھی پی کے آئے نا کہ نبی کریم نے خوشبو آئی یا حضور نے تو پتا سی نا فرمایا تو میرا خون پی آیا ہے عرض کی دکھاؤ نیندے والی پاک جگہ نہیں لبی جتھے نبی دا خون رکھیا ہوں نبی کریم نے فرمایا صحابہ کسے نے ٹردا پھردا جنتی ویکھنا ہے عرض کی دی کملی والے بھی کھا دے فرمایا مالک بن سنان ویکھ لو کہ دنیا تے ٹردا پھردا جنتی ہے عرض کی دی کملی والے ادا کمال کی ہے فرمایا نے محمد خون پی لیا ہے جدیاں رگاں چ نبی دا خون چلا جائے او دے تے دوزخ دی اگ حرام ہو جاندی ہے فاروق آباد والے خرگو جوار دیانا والے ہو جدیاں رگاں چ نبی دا خون چلا جائے او تے جنتی ہے او ماں پیاں دی کی شان ہوگی جنہ دا خون محمد دیاں رگاں چ پیا دوڑ دا جدیاں رگاں چ نبی دا خون آجے او جنتی ہے تے جنہ دا خون نبی دیاں رگاں چ آجے او ماں پہ کیسے جنتی نے او کنے کو پاک ہونگے جنہ دے خون نے وجود محمد دی پرورش کی تھی ہوئے تو میری ملت دے نوجوانوں با اس ماں دا ذکر کر لگا جڑی ماں اتنی پاکے اتنی پاکے اتنی پاکے کہ اس ماں دے بچو جننے پھر مصطفیٰ دے بعد جنم لیا نا او سیدہ زہرہ بھی پاک او حسنین کریمین بھی پاک تے میں اونا دیو دادی محترمہ دا ذکر کرن لگا ان آگے سنیے نبی کریم نے فرمایا جڑا حافظ قرآن ہوئے او دے ماں باپ دے سر تے اللہ نور دے تاج پاوے گا ایسے چمکدار تاج ہوگنگے کہ قیامت انہوں نبی ویخ کے پوچھنگے یا اللہ اے کڑے نبی نے اللہ فرمائے گا اے نبی نہیں اے حافظ قرآن دے ماں باپ نے میں نے سچی دس تیرا میرا پتر 3 سال چ قرآن حفظ کرے تے سانو رب نور دے تاج پاوے او ماں پیان دی کی شان ہوئے گی جنہ دے پتر دے سینے دے ہوتے 23 سال قرآن نازل ہوندہ رہا ہے او آمینہ جدہ پتر حافظ قرآن بھی ہے تے صاحب قرآن بھی ہے اس آیت مبارکہ رب تعالیٰ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول لوگ جڑے اتباع کر دینے اس رسول دی رسول دا تعارف کیے فرمایا الرسول النبی الامی فرمایا او جڑا رسول بھی ہے نبی بھی ہے امی بھی ہے ارشاد فرمایا الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل فرمایا اوہی رسول تے نبی تے امی ہے کہ جدا ذکر اس تو پہلے تساں تورات وچ بھی پڑھیا تے انجیل وچ بھی پڑھیا اس آیت مبارکہ دا ایک لفظ حضور دی ناتے ان تے الف لامی دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن ایک مسلسل ناتے مصطفیٰ آئے میاں محمد بخش نے فرمایا کہ زیرہ زبرہ شدہ مدہ سب شان تیری وچ آئیاں آما لوکاں خبر نہ کائی خاصا رمضہ پائیاں ارشاد فرمایا الذین یتبعون الرسول
لوگ جڑے اتباع کردے نے اس رسول دی اتباع کینوں کیا جاندا ہے؟ علماء لغت نے فرمایا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے، پیچھے آمن والا اوتھے اوتھے قدم رکھے، انہوں اتباع کہندے نے۔ اللہ نے قرآن وچ ارشاد فرمایا فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللَّہ، فرمایا محبوب فرما دیو کہ جنہاں نے اللہ تک پہنچنا ہے او محمد دے پیچھے پیچھے آ جاؤ، او محمد دے اتباع کرو۔ اور اتباع رسول کتنی ضروری ہے کہ کون ہے دوالی نے جدو فران دی چوٹیاں تے کھلو کے اعلان نبوت کیتا تو مکہ دے چودھری کٹھے ہو کے میرے آقا دی بارگاہ چاہے آکے کہنے لگے محمد بن عبداللہ اسی تیرے آنگ ساک رشتہ دار تیری برادری آیا تو سا نبوت دا اعلان کیتے اور رل مل کے کام چلا لیے، لڑائی جھگڑا کادا کرنا، کدے کدے تو ساڑھے بتان دی پوجا کر لیا کر، کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لوانگے۔ اللہ نے فرمایا لکم دینکم ولی دین، فرمایا محبوب انہوں کہہ دیو تو ہاڑا دین تو ہاڑے واسطے، ساڑھا دین ساڑھے واسطے۔ کافر تے مایوس ہو کے چلے گئے، پر میرے نبی دیاں اکھاں چتھرو آئے تو رو کے آسمان بڑھوے کے عرض کی تھی یا اللہ میرے آنگ ساکھ میری برادری میرے رشتہ دار آئے، اے تیرا میرا رشتہ توڑن آئے، پر میں نے تیری عزت جلال دی قسم مولا جڑا تیرا نہیں نا او محمد دے بوئے تے بیٹھا میرا سکا چاچا ابو اللہ بھی ہوئے، میرا لگ دے کچھ نہیں، میرا دینا رشتہ ہی کوئی نہیں۔ اللہ فرما سونے آج تو میرے پیچھے اپنے چھڑ لگے نا، پھر میں نے بھی تیری واللہ ظلفان دی قسم ہے ایک اللہ تے کھلو کے ساری رات نفل تے عبادت کردہ رہے، جڑا تیرا نہیں بنن لگا میں بھی کدو اپنا بنا لگا، میں انہوں ہی اپنا بناما گا جڑا تیری اتباع تے تیرا رنگ چڑھا کے آوے گا۔ اللہ نے پھر کالے بگے گورے چٹے نہیں ویکھے، بس رب نو او پسند آگے جنہ محمد ربی دا رنگ چڑھا لیا۔ اجازت ہوئے تے پڑھا قرآن بھائی۔ اللہ نے رجا فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ پروردگار نے فرمایا نہ میں کمی بے خدا جے، نہ میں چودھری بے خدا جے، نہ میں قصر تے محلات بے خدا جے، نہ میں امیر تے غریب بے خدا جے، نہ میں مقتدی تے امام بے خدا ہوئے، نہ میں آقا تے غلام بے خدا ہوئے، نہ میں کالا چٹا بگا گورا بے خدا ہوئے۔ عرض کی دیا لکی بے خدا ہے، فرمایا جے میں گورے بے خدا ہوئے، ابو لہب کا گورا کوئی نہیں۔ اللہ نے رجا فرمایا ہوئے تبت یدا ابی لہب وتب، پروردگار نے فرمایا بولا با تیرے ہاتھ ٹوٹ جان برباد ہو جائیں۔ عرض کی دیا لگو رہی بڑھائے، فرمایا دیکھو رے رنگ تینو مانے مینو اپنے یار دا رنگ سونا لگے دائے۔ عرض کی دیا اللہ تیری قدرت دی نگاہ جو سونا کون ہے، فرمایا مکہ دے ایک محلے جاتی مارے، رنگ دا بھی گورا ہے، ذات دا بھی چودھری ہے، 8 کلو سونے دا مالک ہے، فرمایا سونا نہیں لگے دا۔ مکہ دے دوسرے محلے جاتی مارے، رنگ دا بھی کولا ہے، ذات دا بھی غلام ہے، ٹوٹی ہوئی جتی پانا والا، او دا لباس تار تارے، حالت دل فگارے، تیرے تے گردوں کا باورے، آواز آئی ایدے نالی پیارے، کیونکہ ایدہ نام بلا۔ فرمایا سانو تے آقا لئی سونا لگ دا جنہیں یار دا رنگ چڑھا لیا ہے۔ پتہ چلیا رب نو او سونے لگے جنہ انہاں دے یار دی اتباع کر لئی۔ فرمایا الذین یتبعون الرسول، او لوگ جڑے اتباع کر دینے اس رسول دی، جڑے یار دے پیچھے پیچھے آن دینے۔ باڑ والیو ادھی رات تک بیٹھے ہو، کچھ سنن واسطے آئیو، میں ایکو جملے کی ساری تقریر کہہ دے وہاں الذین یتبعون الرسول کہہ کے رب نے دسیا کہ جڑا رستہ خدا تک جاندہ ہے او محمد دی گلی چو گزر کے جاندہ آجے ہے۔ کوئی نہیں یہ خدا تک پہنچ سکتا جب تک وہ محمد ربی دے پیچھے پیچھے نہ آ جائے۔ میرا نبی لوگوں نے یحببکم اللہ دی منزل تے لے کے جاندہ ہے۔ اجازت ہوئے تے دا رنگ حضرت پیر باہو دے کلام چو پیش کرا۔ اب تسی نہیں بولے نہیں تے لے میں تو انہوں جانا سے پیر باہو دے دربار ہوتے۔ ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نوکران چا حضور دے بیٹھا۔
سٹیج والے ہو تو اس واسطے اچھا بٹھایا سی کہ تسی اچھی سبحان اللہ کو میں نے نہیں پتا لنگر ہے کہ نہیں ہے جی لو جی کہندے نے وادو مینوں وادو دا پتہ نہیں سی وادو کینوں کہندے نے وہ میں جدو کڑے جانا یا ساہیوال جانا یا جنوبی پنجاب وچ جانا تے میں پوچھنا لنگر ہے انہاں کہنا وادو وہ سن کے مینوں پتہ لگ گیا کہ وادو کسی چنگی شاید ہی نہ ہے بھائی تے وہ کہندے نے وادو لنگر ہے تے تھوڑا لنگر کرو بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہن جو ہو جاتا ہے تے جدی امی نے دس کے بھیجے کہ تو تے پلیائی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اوکے سیانے کہندے نے جدہ کھائیے او دا گائیے جڑا اپنی کمائی تے پل دا چپ روے جدہ لنگر مدینے آن دا اچھا بولے سبحان اللہ عربان دے سلطان نے فرمایا نا رب عرش معلا تے نا رب خانے کعبے نا رب علم کتابی لبے آؤں نا رب بچ محرابے گنگا تیرتھ او مول نہ ملے آؤں بارے پینڈے بے حساب بے جددہ مرشد اے ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب زندہ باد زندہ باد زندہ باد زندہ ماشاءاللہ آؤ نوجوانوں سما دی عظمت سناوا نال تو انہوں میلاد والے ویڑے لے چلنا سیدہ آمینہ دے بچپن دا ایک واقع کتابہ چ لکھے ہے یاد رکھیو کہ نبی پاک دی امی جان مدینے پیدا ہویاں تے حضور دے ابو جی مکے پیدا ہوئے اے جڑا مدینہ ہے اے میرے نبی دا خاندانی نان کا گھر ہے حضور دے نان کے بھی مدینے حضور دے ابو جی دے نان کے بھی مدینے حضور دے دادا جی دے نان کے بھی مدینے ہجرت دے بعد نبی کریم جڑے بنو نجار محلے چاہے نا حضرت ابو ایوب انصاری دا محلہ نبی پاک دے دادا جی دا نان کا محلہ سی نبی پاک دی پردادی جان حضرت سلمہ اس محلے دی رہن والی سن ادھے تے بحث کران تے علیحدہ وقت ہے نبی کریم علیہ السلام دی امی جان بچپن چ مدینے پیدا ہویاں آپ دے بچپن چ مدینے کا عورت آن دیئے جدہ نام ہے سودا بنت زہرا رنگ کالا اکھیاں نیلیاں پر علم اللہ نے اتنا عطا کیتا کہ لوگاں دے ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دیں دی کدے کدے مدینے آن دیئے اس عورت دے متعلق کتابہ چ لکھیا کہ جدو پیدا ہوئی تے دے باپ نے انہوں وکھیا ہی نہیں اپنے غلام نے کہا کہ بیٹی پیدا ہوئی رنگ بھی کالا اکھیاں بھی نیلیاں ایک منحوس بچی انہوں زندہ دفن کر کے وہ غلام کہندا جدو میں دفن کرنے واسطے قبر کھودی بچی نو وچ رکھیا مٹی ڈالن لگا تے ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری وہ غلام کہندا میں دائیں بائیں دیکھیا کوئی انسان کوئی چرند پرند نظری نہ آیا اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کر لگا پھر آواز آئی نہ ماری پھر دائیں بائیں دیکھیا کوئی نظری نہ آیا تیسری بار دفن کرن لگا تے آواز آئی نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لوانگے اس غلام نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے یہ بچی نو غلام نے پال کے جوان کیتا یہ بچی بڑی ہو کے بڑی عالمہ فاضلہ کا ہے نا نجومی عورت بنی ہاتھ دیا لکیرہ وے کے تقدیرہ دا سدیں دیئے نوجوانوں کدے کدے مدینہ طیبہ آئے ہوں دیئے لوگ اپنے بچے لے کے کتاراں جو کھڑے ہو جاندے نے لوگاں دے بچیاں دیاں ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دیئے
ایک دن سیدہ آمینہ اپنی سہیلیاں نال مدینے دی گلی چ کھیل رہی ہیں، اچانک شور مچ گیا، سودا بنت زرع آئی ہیں، لوگ اپنے بچے لے کے گٹاراں چ کھڑے ہو گئے، سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئیاں، جڑ ویلے سیدہ آمینہ دی واری آئی، ہاتھ دیاں لکیراں ویکھ کے پوچھ دیے لوگوں بچی کون ہے؟ لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے، کہن لگی ہاذہ النذیرہ او تلد النذیرہ، کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی۔ مائک چینج کر بیٹا۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا علی، زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد۔ آنکھیں لگی کہ اے مائی، اے آمینہ کسے نبی دی ماں بنے گی یا آپ نبی بنے گی؟ بچپن چی نبی پاک دی امی نو ویکھ کے مدینے دے لوگ کہندے ہوندے سن آمینہ کسے نبی دی ماں بنے گی، آمینہ کسے نبی دی ماں بنے گی۔ ادھر سیدہ آمینہ پاک جوان ہو گئی، آج کوئی کسے دربار دا متولی، کوئی کسے دربار دا متولی، کوئی کسے دربار دا سجادہ نشین، تیرے تے میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین تے حضور دے ابو جی اس گھر چ پیدا ہوئے جڑا کعبے دا متولی تے کعبے دا سجادہ نشین ہے۔ نبی کریم دے دادا جی فرماتے نے کہ رات میں کعبے دا طواف کیتا، فرماتے نے ادھی رات ویلے میں کعبے چ لیٹ گیا، سندیاں سندیاں میری اکھ لگی، فرماتے نے میرے خواب وچ ایک بڑا سونا جیا بابا آیا، کہن لگا عبد المطلب جدو صبح جاگ جائیں اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جاؤ، اتھے وہب بن عبد مناف دی بیٹی آمینہ جوان ہے، اپنے بیٹے دا رشتہ تے نکاح آمینہ نال کر کے آؤ۔ فرماتے نے میں پوچھیا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ہوں۔ نبی کریم دے دادا جی فرماتے نے میری آنکھ کھل گئی، اپنے پتر عبداللہ نو نال لے آؤ، مکے دے عمرہ رؤسا قریش دے سردار نال لے ٹرے ٹرے مدینہ طیبہ آئے، نبی کریم دے نانا جی دا دروازہ کھڑکایا، نبی کریم دے نانا جی باہر آئے، دیکھیا عرب دے سردار آئے نے بڑی آؤ بھگت کی تھی، خدمت تواضع کی تھی، ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے، نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا کدھر آئے ہو؟ فرمایا میرا پتر عبداللہ ہے، پورے عرب جڑا سونا نوجوان کوئی نہیں، نہ سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوئی۔ نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا آمینہ اج بھی تو آڈی کل بھی تو آڈی۔ نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کرید، لوگ خاندان پوچھ دینے، نوجوان دا کردار پوچھ دینے، کاروبار پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پیا دینے۔ نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا میں کیوں نہ بیٹی دا رشتہ دے ماں، جیڑا بابا خواب وچ تینوں ملیا ہے، 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا۔ پتہ لگیا کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے، کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے۔ نبی کریم دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا لگدا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام رشتہ لے کے آئے، میں نے سچی دسیو او جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمینہ ہوئے، براتی تے فرشتے ہی بن کے آئے ہوں گے۔ اتھے بیٹھے رشتہ طے ہو گیا، اتھے بیٹھے نکاح پڑھ دیتا گیا، سید آمینہ دلہن بن گئیاں تے حضرت عبداللہ دولہ بن گئے۔ 3 دن دے بعد برات مدینے تو مکے وال ٹری تے سید آمینہ دلہن بن کے مکے آ گئیاں۔
تھوڑی ایکو گھٹا بیٹھو. آپ فرما دیا مکھے آئی تے میں خیال کیتا کہ جس گھر چو آئیاں وہ بھی سرداران دا گھر ہے, جس گھر وچ آئیاں وہ بھی سرداران دا گھر ہے. فرما دیا جدو میں حضرت عبداللہ نو ویکھیا تے میں نو خیال آیا ایڈا سونا نوجوان رب نے میرے نصیباں چ رکھیا سی. ایکو تھوڑی ہور گھٹا نہ سمجھ آنی چاہیے, ڈلے بھی کام کرو. ایڈا سونا نوجوان اللہ میرے نصیباں چ رکھیا. حضرت عبداللہ ایڈے سونے سن, ایڈے سونے سن, ایڈے سونے سن کہ امام جلال الدین سیوطی نے الخصائص الکبریٰ چ لکھیا ہے کہ جس دن حضرت عبداللہ تے حضرت آمینہ دی شادی ہوئی اس دن مکے دیاں 300 عورتاں مر گئیاں جڑیاں حضرت عبداللہ نے شادی کرنا چاندیاں سن. اور میں نے سچی دسیو باڑ والیو او ایک یوسف بھی سونا سی, او دے پیچھے مصر دیاں بیبیاں نے انگلیاں کٹ لیاں تے جدے پیچھے مصر دیاں بیبیاں انگلیاں کٹ لینو سونا ہے تے جدے پیچھے عرب دیاں 300 مر جان او کنا کو سونا ہوئے گا. اور جملہ آسان کر دے ماں یہ یعقوب دا پتر یوسف ایڈا سونا ہے. میں نے سچی دس میرے نبی دے ابو جان کنے کو سونے ہونگے جدے متھے چ محمد دا نور چمکدا ہوئے. حضرت آمینہ فرما دیا شادی ہو گئی, نکاح نو 3 مہینے گزر گئے, دن بھی خوشیاں رات بھی خوشیاں, پر کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سی. 3 مہینے گزرے تے نبی کریم دے دادا جی ایک دن گھر آئے. فرمایا بیٹا عبداللہ تو شادی شدہ ہے, میرا چھوٹا بیٹا ہے, 11 بیٹا جو چھوٹا ہے. بیٹا تو میرا لاڈلہ بھی ہے, تو خوبصورت بھی ہے, پر کوئی کاروبار بھی ہن کرو, شادی شدہ ہو. عرض کی تھی بابا سر تسلیم خم جو مزاج یار میں آئے. عرض کی تھی بابا میں حاضر ہوں. فرمایا بیٹا میرا تجارت دا قافلہ ملک شام مل جا رہے ہے, میرا دل کر دے کہ اس باری قافلہ تسی لے کے جاؤ. حضرت عبداللہ تیار ہو گئے. حضرت آمینہ نو خبر ہوئی تے آپ رون لگ پئیاں. حضرت عبداللہ نے فرمایا آمینہ 1 مہینہ ملک شام جاندیاں لگ دائے, 1 مہینہ آندیاں لگ دائے, 1 مہینہ میں اتھے گزارنا ہے, 3 مہینے بعد ملاقات ہوئے گی. حضرت آمینہ نے روندیاں حضرت عبداللہ نو ودیا کیتا. محبوبہ نو ودیا کریں دیا مشکل بچ دیاں جانا. سید آمینہ روندیاں ودیا کیتا. حضرت عبداللہ جدو پہلے دن مکہ تو ٹوڑے تے سید آمینہ نے پہلے دن اڈیکا لگ گئی. قافلہ مکہ تو ٹوڑیا تے ملک شام وال جا رہے تے رستے چ مدینے چ گزر ہویا. حضرت عبداللہ نو خیال آیا کہ میرے نانکے بھی نے تو سسرال بھی نے, میں شادی تو بعد 3 مہینے ہو گئے جے سسرال نہیں آیا تے سبب نہ لایا کو 2-4 دن رک جاواں. آپ رک گئے, قافلہ ملک شام وال چلا گیا. جی میں 2.5 کرونا دی وبا پھیلی, لوگوں نے بخار ہویا تے کئی لوگ مر گئے. انجی نبی پاک دے ابو جی جدو مدینے رکے تے اس علاقے چ دنہ چ بخار دی وبا پھیل گئی, لوگ بخار نہ مر رہے. حضرت عبداللہ نو بھی بخار ہو گیا. اتنا شدید بخار ہویا کہ سیرت نگار فرما دینے کہ نکاح تو 3 مہینے بعد 25 سال دی جوانی تے حضرت عبداللہ مدینے فوت ہو گئے. نانکے تے سسرال والے مدینے قبر بنا کے مکے پیغام بھیج دیتا. ادھر سیدہ آمینہ تے حضرت عبدالمطلب نبی پاک دے دادا جی اپنے عبداللہ دا انتظار پہ کر دیں. جب مکے خبر پہنچی تے مکے دی گلیاں چ کوہرام مچ گیا کہ حجاز مقدس دا یوسف ٹر گیا ہے, اپنے باپ دا لاڈلا تے پترہ چ سب تو چھوٹا ٹر گیا ہے. 25 سال دی جوانی, شادی تو وجہ 3 مہینے گزرے. نبی کریم دے دادا جی ایک دن روندیا گھر آئے, سارے نو خیال ہے کہ آمینہ نو کون دسے گا. حضور دے دادا جی گھر آئے تھے, آکے سیدہ آمینہ پاک دے سر تے ہاتھ رکھیا تے رو کے فرمان لگے بیٹی آمینہ صبر کری. رو کے فرمان لگے بابا جی کہا صبر کرا. آپ نے رو کے فرمایا بیٹی آمینہ جدیاں ڈیکا کرنی ہونے آنا کوئی نہیں, ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا ہے. سیدہ آمینہ غش کھاؤ کے زمین تے آ گئی, نوجوان سیدہ آمینہ دے دل دی دنیا اجڑ گئی. دنے بھی رو دیا رات بھی رو دیا نہیں, آوازہ مار کے کہتی عبداللہ کدھروں آ جاؤ, اجتے میں رج کے بیکھے ہی نہیں. دنے بھی رو دیا رات بھی رو دیا نہیں, میاں صاحب فرما دینے ٹر گئے نے دلدار دلا دے
وطنوں چکے مہاراواں اجڑی بستی نظری آوے کنڈ دتی جدی یاراں اے اجڑی بستی نظری آوے کنڈ دتی جدی یاراں اے دنیا ڈاڈی پیسیاں مڑے ڈر دے اف نہیں کر دے اے ٹر جاون محبوب جنا دے اُنّا جون دے تے نہ مر دے اے ٹر جاون محبوب جنا دے اُنّا جون دے تے نہ مر دے سید آمینہ نے دن بھی رونا رات بھی رونا نوجوانوں فرما دیا رو دیا ایک رات میری اکھ لگ گئی ایک سونا جا بابا میرے خواب دے اندر آیا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا کہنے لگے بیٹی رونا نہ تینوں مبارک دین آیا محمدی ماں بنن والی ہے سید آمینہ فرما دیا میں پوچھا بابا جی تسی کون ہو فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دینے سید آمینہ فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھ کے اپنے بیڑے جب پھرنی آؤ جیڑا پتھر میرے قدمان دے تھلے آدھا ہے او میں نو چوب دائی نہیں میں قدم رکھنیاں پتھر پگل کے موم بن جاندہ ہے فرما دیا ہو رہا جب پتھرانوں کی ہو گیا ایک نکا جب پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے محمد یا لین دے پڑیاں پگل جانا محمد آلین دے پھر بڑیاں پگل جانا ہے پتھر پگلن لگ پہ درخت سلام کر لگ پہ فرما دیا میں درختاں تے پتھران کو گزرنیاں تے آواز آن دیئے السلام علیکہ یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی جان تو انو سلام ہوئے پتھر پگل کے دسنا چاندے نے او آن والا ہے جنہوں بے کے پتھر دل پگل جانے نے پتھر پگل کے دس رہے نے کہ آمینہ تیری گودی جو اونے ہونا جنہیں پتھران تو بھی کلمے پڑھا لینے ہیں اجازت ہوئے تو تھوڑا رنگ پیش کراں بھائی پڑھو گے میرے رل کے میں نے 25 سال ہو گئے نے خطابت کر دیا الحمدللہ انہا 25 سالہ چو میں دنیا دی ایک نکر تو لے کے دوسری نکر تک میں پوری دنیا الحمدللہ پھیری ہے تے امریکہ تو لے کے یورپ تو لے کے انگلینڈ تو لے کے جاپان ناروے دنیا دی آخری حد تک میں بیٹھ گیا منو انہا 25 سالہ چاہیے پتہ لگے کہ کئی بیلی گھروں صلاح کر کے ہوندے نے کہ مولوی ٹیل لالے میں نہیں بولنا سبحان اللہ او جڑے صلاح کر کے ہوندے نے انہوں نے 25 سالہ چاہیے میں بھی نہیں جے بلا سکیا صرف او بندہ بولے جڑا بغیر صلاح دے آیا بھائی ہاتھ چکو بجڑ سبحان اللہ کہندے نالا ہاتھ اٹھاوے بھائی اے ہو سکتا تو انہوں سویرے کوئی بیلی آکھے کہ بھائی آسی صاحب کہندے سان ہاتھ کھڑے کر لو اے مولوی ہاتھ ہو رہے کیوں کھڑے کروان دے نے میں نو ممبر رسول دی قسم ہے تو اڑے ہاتھ کھڑا کرن چا میرا کوئی فائدہ نہیں سبحان اللہ میں قسم اٹھائی پر میں ہاتھ اس واسطے کھڑے کروا رہا کہ سورہ یاسین چا اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندہ قیامت نو زبانہ بند ہو جانا گیا ہاتھ بولن گے میرا دل کردہ جدو قیامت نو اللہ تیرے تے میرے ہاتھ نو پوچھے اے کی کردہ سی تے ہاتھ اے نا آکھے دو دے جو پانی پاندہ سی ہاتھ آکھے معاف کر دے جو بھی کردہ سی پر جدو کملی والے دا نام آندہ سی میں اچھاؤں کہ سبحان اللہ کہتا سا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اچھا بولو سبحان اللہ پتھر پگل کے آخنا چاہ رہے نے او پتھران تو کلمے
بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او پتھراں رکل میں بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے اوڈ بیڑے ترا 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 جاندا ہے تے گنگیاں بھی گلاں کرا جاندا ہے او گنگیاں بھی گلاں کرا جاندا ہے او پتھراں ٹکل میں بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا او پتھراں تو کلمے پڑھا جاندا ہے تسی کشمیر جاؤ یا کسی بھی شمالی علاقے چ یا پہاڑی علاقے چ جاؤ تو تسی ویکھو گے اتنے پتھراں چو پانی نکلدا ہے چشمے جاری ہوندے قرآن مجید وچ بھی اللہ نے فرمایا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ قرآن چلہ نے فرمایا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرُ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ اللہ فرماندہ سن داؤد علیہ السلام دے اتے فضل کیتا تے لوہے نو ہاتھ لگان دے سن تے لوہا پگل جاندہ سی تے موم بن جانا سچی دسیو جی دے اتے رب فضل کرے اور لوہے نو ہاتھ لگاوے تے لوہا پگل جائے اس ماں دے قدمہ تھلے پتھر نہ پگلن جی دے ویچو رب دا سارا فضل پہ وسدا ہے جی دے اتے فضل تھوڑا جائے ہوئے او پگلا سکتا ہے جی دے ویچ سارا فضل بسے او دے قدمہ تھلے کیوں نہ پتھر پگل جاوان بس 12 ربیع الاول دی رات آئی سوموار دا دہاڑا سیدہ آمینہ پاک فرما دیا رات جا رہی تے دن آ رہا آپ فرما دیا مینوں انج لگا پتر دے آن دا ویلا ہو گیا تے میں رون لگ پئی کہ میں گھر وچ کلیاں حضور دے دادا جی پترانو نہ لے کے کعبے دی دیوار بنا رہے فرما دیا میں رون لگ پئی کہ یا اللہ دنیا دی عام عورت بھی ہوئے تے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی ہوندا ہے تے میری خدمت لی کوئی نہیں آپ فرما دیا میں رون لگ پئی سیدہ آمینہ فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چار اچھے لمبے قدیاں عورتاں میرے کمرے چھے آ گئیاں فرما دیا نے سارے تو وڈیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بی بی حوا آئی دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا ماں تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ ماں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ماں میں پوچھنیاں نہیں کدھر آیاں کہن لگیاں مقدرہ تے ناز کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آیاں ماں سیدہ آمینہ فرما دیا نے چاریں عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں فرما دیا خرج منی نور پھر میں نور جنم دیتا فرما دیا پھر کمری والے دا نور چمکیا انج دا نور چمکیا کہ نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا اے نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ
گیا ہر تھاں سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا یہ توہانوں کوئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا علیہ یہ زندہ باد یہ توہانوں کو پوچھے اے چوک اے ساری رات بیٹھے رہے ہو اے لائٹنگ اے ساؤنڈ سسٹم اے اسٹیج اے خطیب اے مہمان اے لنگر اے سارا کچھ کیوں انہا خرچہ کیتا کتھے لکھے ہے کوئی دلیل نہ دیو تے کوئی گل بات نہیں کرنے بس اے نہیں کہنا ہے بھئی ساڑھا کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا ساڑھا کملی والا بھئی جدہ آیا ہوتے بولے ساڑھا کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا ایسا اور جڑا سویرا تینوں نظر آندہ ہے نا تے جے نہیں یقین تے ایک باری اکھ بند کر کے اپنے اندر جھاتی مار جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں کلمے تے ایمان دا سویرا ہے تے میں نے سچی دسیو ایمان والیا جڑا تیرے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے اور کدہ ہے سبحان اللہ جڑا ساڑھے اندر ایمان دا سویرا ہے ایک کملی والے دا نہیں تے اور کدہ ہے اس واسطے اسی پڑھنے ہیں کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا اے او مائیں نبی پاک دے 6 سال دی عمر چ ماں دا انتقال ہویا ساری زندگی میرے نبی نے اپنی امی دے بغیر گزاری اچھا بیٹے امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان کی حدیث پاک نقل فرمائی کہ نبی کریم ایک دن عشاء دی نماز پڑھائی نماز عشاء پڑھ کے جدو صحابہ با رخ انور کیتا تے حضور دی اکھاں چ انج اتھڑو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردن صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ کیوں رو رہے ہو کسے تکلیف دیتی کو دکھ دیتا فرمائے نہیں صحابہ میں نے میری امی دی یاد پہ ہوندی میں نے ماں یاد آ رہی فرمایا میرا دل کر دے او حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوئے میں عشاء دی نماز پڑھ دا ہوں تے میں نے نماز پڑھ دیا میری ماں دی آواز آوے محمد میری گل سن جا فرمایا میرا دل کر دے کہ میری امی دی آواز آوے تے میں رب دی نماز چھڑ کے تے ماں دی گل سن کے آؤں آئیو ماں دی عظمت اس ماں دی عظمت کہ میرے آقا فرما رہے کدے میری ماں آمینہ دی آواز آوے میں اپنے رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں آج ماما روندیاں تے باپ کرلان دے آج ماما آکے کہن دیا آسی صاحب کوئی تویز لکھ دیو کو وظیفہ دیو میرا پتر میں نو بلاندہ نہیں اس ویلے میرا کلیجہ پھٹ دے کہ جدو ماما کہن دیا میرا پتر میں نو بلاندہ ہی نہیں وہ جھلیا تیری ماں بلاوے تو بولدہ ہی نہیں پر جدہ تو کلمہ پڑے ہیں نا اس نبی نے فرمایا کہ میری ماں بلاوے تے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں آئیو رسول اللہ دی عظمت والی ماں تے جے ماں دی قدر پچھنی ہوئے نا تے اپنے پینڈ باہر دے اندر تسی عید والے دن ویکھیو جدو لوگ نوے کپڑے پا کے عید دی نماز پڑھن گے نا تو لوگ عید دی نماز پڑھ کے پینڈ والے خوشیاں منا دیا ہونا پر جنہ دیا ماما ٹور گئی نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا لوگ عید منا دے ہوں دن تے جنہ دیا ماما ٹور جانو قبرستان کوئی ماں دی قبر تے روندہ ہوں تو کوئی باپ دی قبر تے روندہ ہوں وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوں انہاں نے پوچھ ماں کی ہوں دی انہاں نے پوچھ باپ کی ہوں دی سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا زمانے اس دن تیری کنڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے اپنی ماں دے قدمہ دا بوسہ لیتے اپنے ابو دے ہاتھ چومیا کر تینوں پتہ ہی نہیں تو اپنی تیری ماں نے تیرے واسطے زندگی دیا کتنی کو راتاں جاگ کے گزاریاں نے تینوں پتہ ہی نہیں تیرے باپ نے تیرے پیچھے اپنی جوانی قربان کر دیتی ہے انہاں دی قدر کرو جنہ دے زندہ نے اللہ انہوں سے تو عافیت والی زندگیاں دے جنہ دے ٹور گئے اللہ حضور دے ماپیاں دا صدقہ انہاں دے درجات دی بلندی فرمائے